وقت دے نال اس نیت دے نال کہ پہلے پہنچ کے کوئی 4 مسئلے یاد کر گنسو، کوئی مسائل حاصل کر گنسو، بیا کچھ بھی نہ صحیح تے بابرکت جڑی محفل ہے، اس محفل دے اندر جڑا باون والا بندہ ہے کچھ یاد نہ بھی کر سکے، اللہ تبارک و تعالی باقی لوگاں دی برکت دے نال او کو بھی اپنی رحمت تو حصہ عطا فرما دے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ یہ مضمون احادیث طیبات کتاباں دے اندر ذکر اور فکر دے محفلہ دے باب دے اندر یہ تمام تر فضائل اور یہ تمام تر چیزیں موجود ہیں کہ اگر کوئی بدبخت بھی آ کے ذکر دی محفل دے اندر شرکت کرے، اللہ تبارک و تعالی فرمیندے او میرے ایسے بامن والے بندے خن انہاں دے نال جڑا بدبخت آ کے بیٹھے ہون بدبخت نہیں ریا، میں اللہ نے اپنے نیک بندے دی برکت دے نال اون دے ہوتے بھی کرم نوازی فرما۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جس طرح زندہ لوگاں دے حکمے دے ہوتے حقوق ہیں، ایویں ہی جڑا انسان عالم دنیا تو روانہ ہوں دے، دین اسلام نے اس فوت ہومن والے دے بھی زندہ لوگاں دے ہوتے حق رکھے۔ جس وقت کوئی آدمی قریب المرگ پہنچے، آخری اس دا وقت ہے، تو اس نے حکم ہے لقنوا موتاکم بالشہادتین، تو اپنے موتا کو قریب المرگ موت جنہ دے کول حاضر ہومن والی ہے انہاں دے قریب بہ کے کلمہ شہادت دی تلقین کرو، کلمہ شہادت پڑھو انہاں دے نال بہ کے، اور وہ طبیعت دے مطابق پڑھو۔ اگر تو ایسا مریض ہے کہ اونچی آواز برداشت نہیں کریں دا اور کیفیت سختی دا عالم ہے، تب اس دے متعلق حکم ہے کہ تسا حکمن کو نہ آکھو کہ تو کلمہ پڑھ، اس واسطے کہ وہ سختی دی عالم میں چھے ہو سکتے انکار کرنے میں اپنی تکلیف دی وجہ تو حکمن بھی نہ آکھو، اور اگر وہ شور کو پسند نہیں کریں دا اونچی آواز کو، تب بلند آواز دے نال بھی نہ پڑھو۔ شریعت مطہرہ دا حکم ہے ایستا ایستا بے کے اندر کلمہ شہادت پڑھ دے رہو، جو توڑے کو لو سندہ راسی جس بھی کیفیت چھے وہ اپنی زبان ہی لیندہ راسی، ہمیں دل دے اندر بھی پڑھے جس رب کو جان پیا دین دے اور رب زہر کو بھی جان دے تے دل دے ارادے کو بھی جان دے۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ میت دے قریب بے کے وہ کو تلقین کرو، کلمہ شہادت دا ذکر کرو اس دے نال، اور جس وقت کوئی آدمی عالم دنیا تو روانہ ہومن لگے آخری اس دے سانس ہومن، تو شریعت مطہرہ دا حکم ہے کہ ان دے قریب بے کے سب تو پہلے ان دے پیر جوڑو، اس واسطے کہ جڑی روح ہے یہ روح جڑے ویلے داخل ہوندی ہے تو سب تو پہلے انسان دی اکھے داخل تھیندی ہے، لیکن جڑے ویلے واپس روح نکل دی ہے جسم دے وچوں تو سب تو پہلے قدم والے پاسوں نکل دی ہے، قدم والے پاس روح نکلے ان دے قدمہ کو جوڑو، وال ان دے ہتھاں کو جوڑو، وال ان دا چہرہ قبلے دی سمت کرو، سب تو بعد ان دے اکھاں دے ہوتے ہاتھ رکھو، اکھی پہلے بند نہیں کرنا۔ اور اس سے متعلق بھی نبی پاک علیہ السلام دے فرمان مبارک دے اندر موجود ہے فَإِنَّ الْبَصَرَ يَتَّبِعُ الرُّوحِ، یہ جڑی اکھ ہے یہ روح دا پیچھا کریں دی، مطلب روح جی میں نکل دی ہے، اسا دے کہ اکھ گالی تھی گئی ہے، آسمان دو پیا دے دے، پتہ نہیں کیا دے دے، حدیث پاک دے مطابق جلے روح جسم تو بہر نکل دی ہے، چونکہ روح پرواز کریں دی ہے تو اکھ روح کو دے دی پئی ہوندی ہے، مطلب اتنے عرصے دی سنگت جو ہے اج نکھیڑا پہ گئے تا روح او کو چونکہ دے دیئے تا فرمایا روح دے دیکھن دا جڑا اکھ دا منظر ہے اکھ کو بند نہ کرو، اکھ کو دیکھن دو، اج اگر سجن جدا تھی دے پہن تائی اکھ دا مزہ ختم نہیں کرنا چاہیے دا، سب تو بعد اکھی دا ہوتے ہاتھ رکھنا چاہیے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ عالم دنیا تو جڑا روانہ ہو گئے مرد یا عورت ہے اس دے وصال دے وقت تو ہی شریعت مطہرہ دا حکم ہے کہ اس دے متعلق اچھائی دے جملے استعمال کرو۔ سبحان اللہ۔ فوت ہو گئے رشتہ دار دوست و احباب آ کے بیٹھن، گپ شپ نہیں لاونی، اس دی غیبت نہیں کرنی، اس دا گلہ نہیں کرنا، صحب ایمان نے تو اس دے اچھائیاں بیان کرو، بھلے جو اس دے نیکیاں دے اندر ایک رستے تو روڑا ہٹاون والی نیکی کیوں نہ ہو گئے، اس دا بھی تذکرہ کرو، اس نے حسن اخلاق دا تذکرہ کرو۔ حدیث پاک دے اندر باقاعدہ ابواب قائم کیتے گئے، فصلہ قائم کیتے گئے
محدثین کرام نے قائم کیتے ہیں کہ مرن والے دے متعلق اچھائی تو علاوہ بھی کوئی لفظ استعمال نہ کرائے، اچھائی دے لفظ استعمال کرو صاحب ایمان دے متعلق، اس واسطے کہ نبی پاک نے ارشاد فرمایا انتم شہداء اللہ فی الارض، تسا زمین اچ اللہ دے گواہی وے، مرتين 2 مرتبہ یا 3 مرتبہ نبی پاک نے فرمایا لوگوں مرن والے دے متعلق اچھے لفظ استعمال کرا ہے، تسا زمین اچ اللہ دے گواہی وے، یہ تورے لفظ نہیں بلکہ توری گواہی ہے۔ مرن والے دے متعلق جو زندہ لوگ لفظ بولیندن اپنے خیالات دا اظہار کریندن، اللہ تبارک و تعالی دے فرشتے انہاں دے علاوہ دے ہوتے آمین آدھے کھڑے ہوگا۔ سبحان اللہ، تو ماشاء سادے وے اللہ، اچھا انسان ہے فرشتے آمین آدھن، سبحان اللہ، تو سادے وے حسن اخلاق ہے اس دے اندر فرشتے آمین آدھن، سبحان اللہ، تو سادے مالک کی دی بخشش فرما فرشتے آمین آدھن، سبحان اللہ، تو سا جو لفظ علیہ سو اچھائی دے لفظ استعمال کرو کہ فرشتے توڑے علامن دے ہوتے بھی آمین آدھن۔ یارو حد چاہ کے دعا منگن، یہ تو بڑی عظمت والی بات ہے، صاحب ایمان دی تو اتنی بڑی سعادت ہے کہ اگر بندہ مومن روجہ مسلمان بھائی دے واسطے لفظ چاہ علاوے اللہ تبارک و تعالی انہاں لفظوں کو بھی ضائع نہیں کریندہ ان دی برکت دے نال اللہ تعالی مرن والے دی بخشش فرما دے۔ سبحان اللہ، ماشاء اللہ، کچھ لوگ کنجوس ہوندن، بخشن والا خدا ہے، ہاں، او مالک چاہنے کہ محبوب دی امت کو میں معاف کرا، لیکن کچھ ایسے لوگ ان کے انہوں دا سینہ سوڑا تھی دے، او بخشش چاہدے گی نہیں، نہ دعائے مغفرت دے واسطے کٹ کرن دیتا، اور نہ ہی کوئی اچھائی دے کلمات، بلکہ اتھو تک لفظ سنے ویندن کہ اگر تو سک کہیں دے متعلق دعا کریں دے وے یہ تو سفارش ہے، اور کہیں دی سفارش کرنا اللہ دی بارگاہ دی اندر تجائز ہی کوئی نہیں، یہ نظریہ کچھ لوگ اندر کہ دوسرے دے متعلق مغفرت دی دعا کرنا وہ عدل سفارش ہے، اور رب دے سامنے کہیں دی سفارش نہیں چل دی، اور مثال دیونا دنیا داری دی کہ اللہ تعالیٰ دی بارگاہ ایسی نہیں کہ دنیا داران دی طرح تو رب دے سامنے سفارش کرو، کہیں دے متعلق اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دی اندر کہیں دی سفارش نہیں چل دی، یہ کچھ لوگاں دا نظریہ اور سوچ ہے، جبکہ یہ سوچ اللہ دے قرآن اور پیارے مصطفیٰ کریم دے فرمان دے بالکل مخالف ہے۔ زیادہ پرے ہی نہ ونجو، جیڑی دعا نماز دی اندر اسا یاد کیتی ودے ہیں اللہ تعالیٰ دے نبی دی دعائے، اور رب ذوالجلال نے قرآن کریم دی اندر نازل فرما کے قیامت تک واسطے جڑی دعا برقرار رکھی ہے، اس دعا دا مطلب کیا ہے؟ ربنا اغفر لی، اے ساڈا پالن والا ساری بخشش فرما، چھڑی میری بخشش نہیں، والدیا مالک میرے والدین دی بخشش فرما، فقط والدین نہیں، وللمؤمنین یوم یقوم الحساب، قیامت تک آمن والے جتنے اہل ایمان مالک انہاں سب دی بخشش فرما۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، بندہ مومن فقط اپنے واسطے بخشش دی دعا نہیں منگتا، والدین دے واسطے بخشش دی دعا ہے، تمام اہل ایمان دے واسطے بخشش دی دعا ہے۔ والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ، بعد آمن والے اہل ایمان دا طریقہ، تیسرا عظیم گروہ اہل ایمان دا جڑا قیامت تک جاری رہنے، بعد جڑے آمن والے گن اللہ دی بارگاہ وچ عرض کریں مالک ساری بخشش فرما، وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ، اور اسانے او بھائی اہل ایمان جڑے سارے کول ایمان چی پہل کر چکن اور تیری بارگاہ دے اندر بھی پہلے پہنچ چکن، مالک ساری بخشش فرما، انہاں دی وینال بخشش فرما۔ سبحان اللہ، ماشاء یعنی اللہ، فقط مومن اپنے واسطے دعا نہیں منگدا بلکہ تمام اہل ایمان دے واسطے دعا منگ دے، اور جس وقت کوئی آدمی احسان ثواب دی نیت دے نال کلمات طیبات پڑھے، در مختار جیسی فقہ حنفی دی عظیم ترین کتاب ہے، حدیث پاک موجود ہے، آدمی کلمات پڑھ دے، سورہ فاتحہ، سورۃ الاخلاص والموتى دے واسطے احسان ثواب کریں دے، جتنے لوگاں کو احسان ثواب کریں دے، بعدد الاموات، جتنے لوگاں کو احسان ثواب کرے سی اللہ تبارک و تعالی انہاں مردیاں دی تعداد دے برابر اس پڑھن والے کو اجر و ثواب عطا فرمائیں دے۔ یعنی جتنے احسان ثواب دی اندر تو سا شریک زیادہ افراد کیتے ہیں، اتنا زیادہ نیکی تو آپ کو مل دی پئی ہے دعا منگن والے کو،
تا جڑا آدمی حضرت آدم علیہ السلام بھی ذات والا صفات تو گن کے قیامت تک آمن والے اہل ایمان دے متعلق دعا منگ دے، اسا گنتی تا نہیں کر سکدے، لیکن جس رب نے اجر دے وڑے وہ مالک تا تعداد جان دے، فرمایا جتنی لوگاں کوئی سال ثواب کرے سو انہاں مردیاں دی تعداد دے برابر اللہ تعالیٰ دعا منگن والے دے نام اعمال نیکیاں لکھ دیں دے، اجر و ثواب عطا فرما دیں دے۔ سبحان اللہ، ماشاءاللہ، بے شک